بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیو؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی ٹھیک ٹھاک آں۔ تے اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ اے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے مسکراندے رہو، ساڈیاں دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ ہاں جی، تے اج جمعے دا دن اے، جمعہ مبارک میرے تمام اہل اسلام بھیناں بھائیاں نوں۔ تے اپنے نبی پاک دا فرمان اے کہ جمعہ غریب واسطے جیہڑا اے نا، مطلب عید دا دن اے، جو جمعے دا دن اے نا، اوہ غریباں واسطے عید دا دن اے۔ پر فی الحال ہن اسی کی کریے، مجبور آں۔ تے ایہہ محنت مزدوری نوں نکلے آں۔ ایہہ ویکھو، ایہہ جی اسی مکئی نوں نا دوائی پا رہے آں، جیہڑی کہ ایہہ بھائی حسن ہوری ہن کھول کے تے رلا رہے نیں ماشاءاللہ۔ تے لیبر وی اسی سارے اکٹھے ہی آں اج فی الحال۔ تے ایہہ حسن بھائی ہوری جو ہے نا، انہاں دوائی والا پیکٹ خالی کر دتا اے۔ ہن ایہدے وچ ایہہ جو دو قسم دیاں سپریواں نیں، اک ہے جی پوما 4 تے اوہ دوسری انہاں دے کول، حسن بھائی، ایندا کی ناں اے؟ ایمامیکٹن۔ ایہہ جی دو قسم دیاں زہراں نیں جیہڑیاں کہ رلا کے، مطلب ایہدے وچ تے اینوں مکس کرنا اے، حل کر کے تے اس توں بعد ایہہ دوائی پانی اے۔ ویکھو، ایہہ صورتحال اے جی مکئی دی، ایہہ ویکھو۔ بہت ہی زیادہ خراب اے مکئی the condition. تے ایہدے وچ ہن دوائی پانی اے، ایسی صحیح دوائی جاوے گی تے تاں مطلب ایہہ کامیاب ہوسی مکئی۔ ہاں جی، تے اللہ نوں یاد کر کے فی الحال تے لگے ہوئے آں۔ تقریباً اسی اج 5 کلے دوائی گھتنی آہی۔ اوہ جو سامنے درخت نظر آ رہے نیں، اوہ ٹاہلیاں وغیرہ، ایتھوں لے کے تے انج ایہہ ساری پٹی جیہڑی ہے نا، ایتن تک، ایہہ اگلے اس بنے تک، اوتن تک 3 کلے آہی تے 2 کلے اوتھوں لے کے تے اوہ روئی تک آہی، روں تک 5 کلے ٹوٹل ہے، جیہدے چ تقریباً کوئی 2 کلے اساں فی الحال لائی اے۔ تے اللہ نوں یاد کر کے ہلے تک لگے ہوئے آں۔ گرمی بہت زیادہ ہے، مڑ بار بار بہندے رہے آں، ریسٹ کردے رہے آں، اس وجہ توں ہلے تک ککھ نہیں کیتا۔ صبح دے اسی تقریباً 9 بجے دے ایتھے آ کے تے لگے ہوئے آں۔ 9 بجے توں لے کے ہن تک اساں فقط 2 کلے ہی مطلب دوائی پائی اے۔ تے اللہ نوں یاد کر کے فیر وی اسی لگے ہوئے آں، کیونکہ محنت کرنی اے تے کوئی مطلب حل نکلنا اے۔ اس دور وچ گزارا کرنا وی بہت مشکل ہو گیا اے جی۔ ہن جو ہے نا پچھلا ٹائم ہو گیا اے تے فی الحال اسی لگے ہوئے آں محنت کرن نوں، مطلب ایہہ مکئی دے وچ دوائی پاندے ونے آں۔ حسن بھائی ہوری وی نال نیں اج ساڈے، بھائی حسن تے میں، اسی دو ہی آں، مطلب بندے اس لیبر، باقی سب لیڈیاں نیں۔ اوہ ویکھو ماشاءاللہ سامنے جو ہے نا ڈبل ڈبل ہو کے تے اوہ کھالیاں لاندیاں ہوندیاں نیں۔ تے ماشاءاللہ اللہ کیتا اے تے ایہہ جو پچھلا حصہ ہے نا، ایہہ سارا ایدھروں اس سائیڈ توں انج ایہہ سارا لا کے تے مطلب دوائی پا کے تے ہن اسی آئے آں۔ تے باقی ایہہ اس بنے توں اگاں ایہہ ساڈا 1.5 کلہ رہ گیا، کیونکہ کھالیاں وی بہت ہی زیادہ لمیاں نیں۔ تے فی الحال اللہ نوں یاد کر کے لگے ہوئے آں۔ تے ایہہ ہن بھائی ہوری جیہڑے مالک نیں نا، اوہ ایہہ ساڈے واسطے لے کے آئے نیں بوتل۔ ایہہ ویکھو جی، ایہہ 2.25 لیٹر دی گورمے دی کالی بوتل اے تے نال ایہہ سموسے لے کے آئے نیں جی۔ ایہہ ویکھو ساڈے کھاون واسطے، لیبر واسطے۔ تے فی الحال ہن انتظار چ آں بھئی باجی ہوری اودھروں فارغ ہو کے آندے، اسی کھانے آں۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا اے کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک آں۔ تے شام the time ہو گیا، اسی سویر دے آئے سے کم تے مکئی دے وچ پاندے وے تے دوائی، گرمی وی بڑی آہی۔ آئے ہن صبح دا ساڈا ہن کھانا لے کے آئے نیں، اسی وی ہن کھاؤں آں۔ آ لو، بسم اللہ۔ اگر کسے میرے بھین بھائی کھانا ہووے جی، بسم اللہ، آ کے ساڈے نال کھا سکدے نیں۔ اللہ۔ توں مصطفیٰ تانوں کس پا دے؟ ایویں دے دیو باجی۔ بسم اللہ۔ جی، تے اللہ کیتا اے تے ایہہ ہن مطلب نویں کیارے نوں شروع ہو گئے آں اللہ نوں یاد کر کے۔ تے ایہہ پچھے تقریباً 1.5 کلہ رہندا اے۔ اللہ کرسی جے ٹائم ہویا تے مڑے وی گھت کے جاساں، جے ٹائم نہ ہویا تے فیر کل سہی۔ تے اج جمعے دی چھٹی کیتی اے۔ چھٹی کرن دا مقصد تے ایہہ آ بھئی اللہ کرسی تے جمعہ پڑھساں۔ پر اودھروں امروداں لوں وی چھٹی کر لئی تے ایدھے لیبر نال ہی آ کے پھس گیا میں۔ حالانکہ ایدھے کم وی بہت مشکل آ، گرمی وی بہت زیادہ اے۔ چلو اوتھے تے چھاں تے بہہ کے مطلب امرود وچیندے ہن، سیل کریندے ہن تے شام نوں ٹھیک گھر وگ جویندا۔ تے ایتھے تے سارا دن ہو گیا جی، مطلب ایہہ دوائی پاندے پاندے اس طریقے اوڑھ کے پویندی اے دوائی، ایں جیہڑی کمر اے نا، ہن تے اوہ بہت ہی زیادہ درد ہو رہی اے تے ہن دل ہی نہیں کردا پیا کم کرن واسطے۔ پر کوئی نہیں، مڑ کرنا تے ہے ہی نا۔ تے اج دا ولاگ آپاں ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے فیر ملاقات ہوسی۔ خدا حافظ۔